بسم الله الرحمن الرحيم. اللہ والمدح للہ والقدرت للہ والعظمت للہ والہیبت للہ والامر للہ والحکم للہ الذی جعل لنا نبیا دلیلا بشیرا نذیرا سراجا منیرا محبوبا معصوما مقصودا ومطلوبا محبوبا ومحمودا محمدا عبده ورسوله ثم نشهد أن لا إله إلا الله وحده متفردا متكبرا متجبرا ومصورا لكل صاحب الجمال لا شريك له ولا نظیر لا ولا ولد لا ولا والد لا ولا کفو لا ولا قبیل لا ولا عد لا ولا جد لا ولا جد لا ولا مد لا ولا ولد بلد جلد حسد جسد کسد لا ولا نازم منازم لا ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وإمام الكائنات وحبیبنا وأحببنا وطبیبنا وأطیبنا وطبیب قلوبنا اجمل جمیلنا اکمل کمیلنا انصب نصیبنا احسن حسیننا اصبر صبیرنا آصب حسیبنا عجیب الحاشیتین نجیب الطرفین امام الشرقین والغربین ابی محمد الحسن والحسین حاضر البدر بادی البشر قاتل الکفر سید البر والبحر سید البطن والشہر سید الانس والبشر سید الجن والبشر سید الشمس والقمر سید الشجر
والحجر سید الجہان فی القبر عابدن نازمن سائمن حبیبن نظیمن خلیل العالمین ثم نشهد أن سيدنا إمامتنا ولايتنا هدايتنا سباحتنا ملاحتنا ملتنا وإلتنا حظوتنا سطوتنا خلوتنا جلوتنا ثم نشهد أن سيدنا إعلاننا عنواننا سنواننا راضی بیاننا حادی لساننا وحدت برب جلیلنا بصدر مبین جبین قدیم نسیم بدر یتیم وبحر معین سائد الہ سدرت المنتہا اندہا جنت الماوا ثم دنا فتدلّا فکان قاب قوسین او ادنا فاوحا الى عبدہ ما اوحا ثم نزل ثم بزل ثم جزل ثم نشہد ان سیدنا محبوبنا معصومنا مقصودنا مطلوبنا محبوبنا محمودنا محمدا عبدہ ورسول اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا وابعث فیہم رسولا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی علی جمال محمد صلی علی کمال محمد صلی علی اقبال محمد صلی علی انتقال محمد صلی علی رأس محمد شعر محمد انف محمد جبین محمد لسان محمد عنوان سنوان اذعان اتقان لحیان شفتان قرآن محمد اللہم صلی علی اصحاب محمد اصحاب کبار محمد مہاجرین و انصار محمد غار محمد صلی علی حیات فی المزار محمد حنین بدر محمد عشاء فجر محمد ظہر عصر محمد شفع وتر محمد بطن زہر محمد صلی علی لیلۃ القدر محمد صلی علی روضۃ الجدار قبر محمد صلی علی ہجرت فطرت قطرت صدت مدت عدت جدت محمد هو السرمد سرمدن امتن مدتن مدینتن سلامن قوامن قیامن دوامن نزولن عروجا بسبحان اللذی اسرا بعبدہ اللیلہ
وبارک وسلم تسلیما کثیرا کثیرا۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے، اگر ہو اس میں ناکامی تو سب کچھ نامکمل ہے۔ آئے محمد مصطفیٰ ارض و سما عرش علا، کہنے لگے سب انبیاء بلغ العلا بکمالہ، چہرہ تھا جن کا وضحا بدر الدجا نور الہدا، دنیا کو روشن کر دیا کشف الدجا بجمالہ، خلق ان کا تھا بے بہا قرآن سارا ہے گواہ، چرچا یہی ہے جا بجا حسنت جمیع خصالہ، بندہ کرے گا صفت کیا ان پر زمانہ ہے فدا، جن کو خدا نے خود کہا صلو علیہ وآلہ۔ ایکو ختم کرو چے میرے پیار۔ انتہائی واجب الاحترام میرے دوستوں، بزرگوں، بھائیوں، پہلی مرتبہ تساں حضرات دی زیارت دا اللہ نے موقع نصیب فرمایا۔ دعا فرماؤ اللہ حق بات بیان کرن دی توفیق عطا فرمائے، سنن سناون دے بعد اللہ تانوں مینوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میں تہاڈا مہمان ہاں تے تسی سارے میرے میزبان ہو، تے جیڑا مہمان ہوندا ہے او ڈاڈا لاڈڑا ہوندا ہے۔ مہماناں دے کچھ حقوق ہوندے تے کچھ آداب ہوندے۔ میں بطور مہمان تواڈی منت کرنا بھئی اللہ واسطے نیڑے نیڑے آؤ تے بہر والے اندر آ جاؤ ماشاءاللہ۔ اللہ تواڈا آونا قبول فرمائے۔ میں تواڈا مہمان دعا کرندا پیاں اللہ یہ چٹیاں داڑیاں لے یہ معزز لوگ اپنی جا چھڑیندے پین تے میرے نیڑے آندے پین، اللہ انہوں اپنا گھر وکھا، اپنے محبوب دا در وکھا، اسے سال لائے جا ہوائی جہاز دے ذریعے لائے جا، تے جنہ مہمان دا آکھا نہیں منیا تے اپنی جا تو ہلے ہی نہیں، او جانے اللہ انہوں ہی لائے جا پر ٹرا ٹرا کے لائے جا۔ یقیناً تسی کچھ تھکے ہو تے کچھ اکے ہو، تے میں بھی بڑا لمبا تے اوکھا تے مشکل سفر کر کے تواڈے کول حاضر ہویا۔ میری عادت ہے بے کچھ میں بولاں تے کچھ تساں بولو، مگر مینوں انہیں معلوم ہوتا ہے کہ بھئی تواڈیاں گراریاں ہی کچھ گسیاں ودیاں۔ ماشاءاللہ میرے مہمان ہو، تسی آ گئے ہو سنن واسطے، تواڈا سخت شکریہ۔ اپنے محبوب دیاں گلاں کرنیاں، اللہ نے اپنے بندیاں تے سب تو وڈا جیڑا احسان کیتا ہے، اللہ دا سب تو وڈا احسان ایو ہے کہ اللہ نے توانوں تے مینوں محمد دا امتی بڑھایا ہے۔ اللہ جتنے بھی احسان کیتے ہیں، کوئی احسان میرے رب دا اس احسان دا مقابلہ کر سکدا
اج جیڑا تیرا تے میرا چہرہ سلامت ہے، یہ برادری دا مان نہیں، جائیداد دا مان نہیں، بائیں دا مان نہیں، آکھو محمد دی رحمت تے مان ہے۔ اللہ اپنے قرآن اچھ فرمایا ہے ما کان اللہ لیعذبہم وانت فیہم، سونیا جنہاں دے وچ تو ہوویں انہاں نو عذاب کیویں دے؟ بھائی انگل نہ دے، انگل نہ دے، ویکھے نہ مت مولوی نو چس جتھے آندی انگل ہاتھ ہٹا لے، تیری بڑی مہربانی، شکریہ ماشاءاللہ، جتھے چلدا پیتا ہے میں آپ پہ منہ اگا پیچھا کر لے سے تو نہیں کو جا کر۔ اللہ فرمایا ما کان اللہ لیعذبہم وانت فیہم، محبوبہ جنہاں دے وچ تو وسدا ہوویں انہاں نو عذاب میں اللہ کیوں دیواں؟ سونا کیویں وسدا ہے لوگو؟ جویں سورج آسمان تے ابھردا رہندا ہے، شعاواں زمین تے آندیاں، چن آسماناں تے ہووے، چاندنی زمین تے ہووے، سورج اتے ہووے تے روشنی تلے ہووے، چن اتے ہووے تے چاندنی تلے ہووے، انہیں آمنہ دلال ہن تا اپنے روضہ پاک اچ موجود، مگر محمد دی نبوت تے رسالت دیاں شعاواں اللہ پوری کائنات پھیلا کے فرمایا محبوبہ تیری امت دے کردار ویکھاں یا تے محمد دی رحمت ویکھاں۔ سبحان اللہ تے پابندی کائی نہیں، سبحان اللہ نال نال آکھنا ہے میرے سونا، گج کے آکھو۔ ساڑھے کبیر والے دے بندے سمجھیں دے نا بھئی یہ سبحان اللہ کی دائیں مولوی دے بابے دادے دا نا تا نہیں، اللہ دی قسم ہے ساڑھے بابے دادے دا نا نہیں، سبحان اللہ محمد دے رب دا نا ہے، جیڑا آکھے اللہ جنت چودہ بوٹا لا دے وے، بات جائیں دی وجہ تو بندے دا چہرہ سلامت ہوئے، جائیں دی وجہ تو بندے دا پگڑا سلامت ہوئے، جائیں دی وجہ تو بندے دی ٹھاٹ باٹ سلامت ہوئے، بندہ اس نبی دا حیائی نہ کرے اس تو وڈا بے حیائی کوئی کائناتے چھوسی، تے جیڑا نبی دا حیائے سر دے والا کول چاکے پیر دی چیچی چھنگلی تک ایک ایک ادا بندہ انج بناوے جی میں محمد فرماوے، نبی دی اداواں دا نا دینے۔ اللہ فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، او کائنات دے لوگو میں اپنا نبی زمین تے بھیجی آئی تائیں تاکہ میرے نبی دی زندگی تواڈے واسطے ماڈل بن جائے، تواڈے واسطے آئیڈیل بن جائے، تواڈے واسطے نمونہ بن جائے، تواڈا اٹھنا، تواڈا بہنا، تواڈا لیٹنا، تواڈا جاگنا، تواڈا سمنا، تواڈا کھامنا، تواڈی صدارت، وزارت، مشارت، تواڈی حجامت سر دے والا کول چاہ کے پیر دی چیچی چھنگلی تک ایک ایک ادا ان بن جاوے جی میں میرا محمد فرماوے۔ رب فرماندہ یحببکم اللہ، جیڑا محمد دا تابعدارے میرے کاغذاں وچ اوہ حبدارے۔ نعرے تکبیر، اللہ بلند نواز ہے، نعرے تکبیر، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت، شان صحابہ، شان صحابہ، شان صحابہ، علماء دیوبند، علماء دیوبند، نعرے تکبیر۔ آکھو نبی دی تابعداری دا نا دینے، جو بندہ نبی دا آکھا منے، جائیں آکھا منے آئے اس حیاء کیتا ہے، جائیں آکھا نہیں منے آئے اس محمد دا حیاء نہیں کیتا۔ بڑھڑا بابا جو ستا پہ ہوئے منجی تے پتر نو آکھے میرا پترو پیاس کھا گئی کو پانی دا گلاس دے میں آ، تے پترہ کے بابا صدقے جاواں تو چنگا بابا، چٹا بابا، گورا بابا، اچا بابا، سخی بابا، لمبا بابا قربان ونیا، پانی منگے تا ملتان ونیا، حلال دا سڑے سو میرے سونے ہو، وہ حلال دا ہوئے جیڑا اپنے بابے دا حیاء کرے، تے جیڑا بابے دا حیاء ہے پتر مردہ مر جائے اپنے بابے دی نا فرمانی نہ کرے۔ اللہ تینوں میں نو سبق تے پیغام دیتا لوگو، جیڑا کلمہ پڑھ دے وہ محمد دا حیاء کرے، تے حیاء کیڑی چیز دا نا ہے،
کائنات چھٹ جاوے اپنے مصطفیٰ دا دامن نہ چھٹے، اے محمد دا حیا ہے۔ لوگ لڑدے ودن شان تے، اسی انج کہنے آتے او انج کہندین، اسی انج مندے آتے او انج مندین۔ کھیوڑا دے لوگو، اللہ نے اپنا نبی کوئی لڑائی واسطے بھیجی ہے، رب کعبہ دی قسم جہان لڑدا پیا ہا، محمد آندہ گیا، آکو فرقہ واریت مک گئی، دہشت گردی مک گئی، لڑائیاں جھگڑے مک گئے، دشمنیاں مک گئیاں، حسد مک گیا، بغض مک گیا، وہ سارے چھوٹے بڑے کالے بگے اپنے بگانے مل کے محمد دے تابعدار بن جاؤ، فساد مک گئے۔ باقی کوئی شان آکھے، تیرے میرے رب نے محمد دا شان اچھا کر کے مدتا پہلے جھگڑے مکا کے فرمایا ہا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، محبوبہ تیرا شان اچھا سچا اعلیٰ اولا اجلا انوا اطیب اجدر اکبر اظہر انور بنا کے میں دنیا نو پیغام دے دیتا، میرے جیا خدا کوئی نہیں تے تیرے جیا مصطفیٰ کوئی نہیں۔ آکو سبحان اللہ۔ آدم کو لچا کے عیسیٰ روح اللہ تک کسے پیغمبر نو کہیں نہ منگیا، جدل محمد دا نمبر آیا اللہ فرمایا وسی میرے محبوبہ تینوں بغیر منگیا نہیں بھیجنا، ایک نبی کو کعبے دا لڑ پھدواواں گا، وہ رو رو کے تینوں منگے گا، میں پھر تینوں دنیا تے بھیجاں گا، کائنات نو پتہ چل جائے محمد یتیم ضرور ہے مگر لا وارث ہے۔ او منگنا میرے اللہ نو انج پسند آیا، قرآن بنا کے مصطفیٰ تے نازل کر دیتا۔ ہون سبحان اللہ سناؤ تے شروع کریے تقریر۔ 10-15 منٹ آسرا کر ویسے نا ماشی 5-4 منٹ اتے تلے تھی ونجن تا کوٹے سوتنا شدے مولوی تے وڈا غصہ چڑھ دائی نہیں ہو میرے سونے ہو، ایو جیا غصہ نکاح آلی تے ہی نہیں چڑھ دا جڑا مولوی تے چڑھ دا۔ سبحان اللہ، مظلوم طبقہ شدہ مولوی جڑا قطار بنا کے روٹی کھاندا ہے مولوی تے اوہ روب جھاڑ دے۔ تو آٹی گل نہیں، تسی تے چنگے لوگ ہو، میں کبیر علی دی گل کر رہے ہیں۔ فرمایا ربنا وابعث فیہم رسولا ابراہیم خلیل اللہ کعبۃ اللہ بنائیں دے پین، اسماعیل علیہ السلام گارا ودا ڈوہندہ ہے تے ابراہیم مستری بنیا کھلا ہے، دو میں باپ تے بیٹا رل مل کے خانہ خدا بنائیں دے پین تے جدن بن گیا کعبہ۔ اللہ دے پاک پیغمبر نے انج کعبے دا دامن پکڑیا تے منگنا شروع کر دیتا، ربنا وابعث فیہم رسولا، اے میرے اللہ ادارہ بن گیا متولی بھیج، درسگاہ بن گئی استاد بھیج، گھر بن گئی آباد کرن والا بھیج، کعبۃ اللہ بن گئی رسول اللہ بھیج۔ ربنا وابعث فیہم رسولا، اے میرے اللہ ہر کوئی اپنے کام دیاں مزدوریاں منگ دئی تے میں بھی تیرا گھر بنایا ہے،
اج تیرے کولو منگدا مزدوری درم نہیں منگدا دینار نہیں منگدا کوٹھی نہیں منگدا تے بنگلہ نہیں منگدا ربنا وابعث فیہم رسولا اے میرے اللہ انہوں منگنا زمانہ آدم دہا تے تذکرہ جیڑا تیرے یار دہا زمانہ نو پیغمبر دہا تے تذکرہ تیرے یار دہا زمانہ یعقوب پیغمبر دہا تے تذکرہ تیرے یار دہا ربنا وابعث فیہم رسولا توجہ کرے سو تا موٹھ بندہ پیا گل دی سمجھ آسی انشاءاللہ اچھی سبحان اللہ ربنا وابعث فیہم رسولا اللہ تیرا یار منگنا اللہ دے پاک پیغمبر منگدے پائیں کیڑا پیغمبر منگدا پہ ہے خلیل اللہ منگدا پہ ہے کینو منگدا پہ ہے حبیب اللہ نو منگدا پہ ہے خلیل اللہ دا معنی بھی ہوندا ہے اللہ دا یار حبیب اللہ دا معنی بھی ہوندا ہے اللہ دا یار مگر انہا یاراں وچ فرقے خلیل اس یار نو آدھن جینو آکھیا ونجے اپنے آپ نو بلدی اگ وچ سٹ خلیل اس یار نو آدھن جینو آکھیا ونجے 7 سال دے بچے دی گردن تے چھری پھیر خلیل اس یار نو آدھن جین دے کولو الوہ تلوہ کھٹیا وٹیا پونجی کمائی اللہ فرماندہ میرے نات لوٹا حبیب اس یار نو آدھن جینو رب فرماندہ والا سوفا یوتی کا رب کا فترزا اے میرا محبوب پیغمبر او خلیلات تو حبیبیں او دے کولو لیندہ ریاں تے تینو دیونا ہے اتنا دیونا ہے فترزا جے توڑی تو راضی نہ ہو سین میں اللہ دیندہ راساں تے تو لے نعرہ تکبیر نعرہ تکبیر چاہ ساندھی پہ یہ نا اگے اگے چالتے نو مزے دے ماں سبحان اللہ اے امتی مومن امتی دیتا یہ صفاتے اپنے نبی دیاں گلنا سنے اللہ ایمان اور بتا دیتا ہے سبحان اللہ ربنا وابعث فیہم رسولا ابراہیم نے منگیا تبول کہندے کول کہندے کولو منگیا ابراہیم نے تے کیویں کر کے منگیا ابراہیم نے آدھا کھلا ربنا آدھا منگے تا ربنا نوح علیہ السلام منگے تا ربنا ابراہیم منگے تا ربنا اسماعیل منگے تا ربنا یوسف علیہ السلام منگے تا اللہ کولو یعقوب منگے تا اللہ کولو انبیاء منگ دل مرسلین منگ دل اولیاء منگ دل اتقیاء منگ دل اصفیاء منگ دل تحت سرا کولو لائے کے عرش مولا تک ساری کائنات منگ دیئے دیمن والی ذات تحق اللہ پاک دی اپنی ذات کوئی نے دے سکدا لوگو دیون والی ذات تو بول کہندی ذات تاں تے چپے چپے تے آدھا ودا سورج چاند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تو مختار خدایا اے کملے کو جے پیارے تیرے اتھے اتھے دویں جہانی جیندے تیرے مارے تیرے دونوں پاسے رونق تیری
جتے تیرے ہارے تیرے میں کیوں آکھاں میرا میرا تو ہے سب دا سارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگ بھی تیری انگارے تیرے سولی تے منصور بھی تیرا زکریا تیرا آرے تیرے پاک رسول دے ہوٹھاں ہوتے نیزے تیرے نعرے تیرے نعرے تکبیر تاج و ختم نبوت تاج و ختم نبوت شان صحابہ علماء دیوبند ربنا وابعث فیہم رسولا ابراہیم نے منگیا ابراہیم دی دعا دا مصطفیٰ جواب بن کے آیا لوگو جیڑے پہاڑ تے آیا پہاڑ آلہ بن گیا جیڑے ویڑے ویچ آیا او ویڑا آلہ بن گیا جیڑی گلی ویچ آیا او گلی آلہ بن گئی جیڑی سواری تے آیا سواری آلہ بن گئی جیڑے خطے ویچ آیا او خطہ آلہ بن گیا جائیں موٹھیاں تے چایا تا آلہ بن گیا جائیں جھولی اچ بوایا تے آلہ بن گیا اس جینو جھولی اچ بوایا تا آلہ بن گئی اس جینو موٹھیاں تے چایا تے آلہ بن گیا کالے آئے تے رنگے گئے گورے آئے تے رنگے گئے ادنے آئے تے رنگے گئے آلہ آئے تے رنگے گئے کوڑے آئے تے رنگے گئے سونے آئے تے رنگے گئے دوروں آئے تے رنگے گئے نیڑے آئے تے رنگے گئے جیڑے آندے گئے نیڑے باندے گئے سونا سینے نال لیندہ گیا جہنم تو بچیندہ گیا تے جنت مالک بنیندہ گیا او جیندے اتے چادر آ گئی مصطفیٰ دی او تا بن گئے 5 تن پاک انہیں نا دنیا انہاں نوادی پہیے جوے پاک ہو گئے محمد دی چادر انہاں دے ہوتے آ گئی لوگاں نو پاک کرن واسطے لوگو چادر کائی نائی آئی بلکہ چادر والا محمد آیا جنہاں دے ہوتے چادر آونجے ہوتا پاک بنویں دل تے جیڑا چادر والے رسول نو موٹیاں تے چاہ کے پہاڑ تے چڑھ دا حلیمہ نے 2 سال دودھ پیوایا تے پیسے نال دودھ پیوایا اجرت لیندی رہ گئی لوگ محمد دی برکت نال کھاندے رہ گئی محمد دی برکت نال اڑدی رہ گئی محمد دی برکت نال او دا ویڑا نور نالا نور ہو گیا عبدالمطلب نے حلیمہ دا ویڑا بھر دیتا آمنہ نے حلیمہ دا ویڑا بھر دیتا حلیمہ اڑدی ودیے تے خوش نصیب بن گئی جو دے سینے نال میرا محمد لگ گیا جیڑی 2 سال دودھ پیواوے تے او دی اجرت لائے لوے لوگو او تبن میں دیئے سادیا تے جیڑی ساری زندگی محمد دے بسترے تے رہ گئی ہوئے نبی دا گھاری جنے چنگا کوئی آئی نا کالیانو کی پتا محمد صحابہ دی شان دا اندروں ہی کالے تے باہروں ہی کالے سجیوں ہی کالے تے کھبیوں ہی کالے ڈر گئے نا بندے جو مولوی آپ ہی کالا ہے پتہ نہیں آدھا کہی دو بھئی آنکھو چا صبح سو ہاتھ کھڑا کرو نا جنہانو چاس آندھی پہی گل کرو جی سارے چسان لیں دے بیٹھے ماشاءاللہ چلو چس دے بہانے سونے دی گل اپڑ جاوے سبحان اللہ دل ٹھر جاوے ماشاءاللہ ربنا وابعث فیہم رسولا آج لوگ آدھے ودے نبی ساڑھے ورگا نہیں لوگو رب کعبہ دی قسمیں
اسا نبی نو اپنے ورگا کوئی نہیں سمجھیا تو تے میں کیڑے باغ دی مولیاں آدم کو لچا کے عیسیٰ روح اللہ تک سارے انبیاء مل ونجل میرے کلے محمد شان دا مقابلہ کوئی نہیں کر سکدا تیرا میرا جمنا ہو رے محمد دا جمنا ہو رے تیرا میرا سمنا ہو رے محمد دا سمنا ہو رے تیرا میرا کھامنا ہو رے محمد پاک دا کھامنا ہو رے تیری میری موت ہو رے مصطفیٰ دی موت ہو رے تیرا تے میرا بال جمے بچہ ماں دے پیٹ تو باہر آندہ لوگو تے بچہ گندگی نال لٹھڑے ہویا ہوندہ ہے حضرت آمنہ پیاں فرما دیاں میرے لال دی ولادت ہوئی میں ویکھیا میرے لال دے بدن تے گندگی دا نشان کوئی نہ انہیں معلوم ہوندہ جویں معصوم جنت دے پانی نال غسل کر کے آیا ہے تیرا تے میرا بال جمے بچہ ماں دے پیٹ تو باہر آندہ لوگو دائی کنچی نال آکے او دا ناڑا کپیندی پئی ہوندی ہے حضرت آمنہ فرما دیاں میرے لال دی ولادت ہوئی ہے میں ویکھیا میرے بچے دا ناڑا بھی کپیا ہویا تیرا تے میرا بال جمے بچہ پیدا ہوندہ ہے انہوں غسل کروامنا پمدہ ہے حضرت آمنہ فرما دیاں میرے لال دی ولادت ہوئی ہے لوگو دائی بالٹی پانی دی بھر کے لائے آئیے محمد نو غسل کرا دے ماں آواز قدرت آئیے خبردار دائی بلا انہوں نمامن دی کیڑی لوڑے ایتا پاک آیا ہے ایو جی پاکے جیڑا اے دل لڑ لگدہ ونجے گا ایتا انہوں ہی پاک کرندہ جائے گا تیرا تے میرا بال جمے بچہ ماں دے پیڑ تو باہر آندہ لگاؤ او دا ختنہ کروامنا پمدہ ہے حضرت آمنہ فرما دیاں میرے لال دی ولادت ہوئی ہے میں ویکھیا میرے بچے دا ختنہ بھی ہویا تیرا تے میرا بال جمے بچہ ماں دے پیڑ تو باہر آندہ ہے او ننگا ہوندہ ہے تے کپڑے پوامنے پمدے حضرت آمنہ فرما دیاں میرے لال دی ولادت با سعادت ہوئی ہے لوگو اللہ پاک نے محمد ننگے بھی کج کے بھیجے ہے ایو جیا پردہ پوا کے بھیجے ہے ایو جی جلی پوا کے بھیجی ہے جیڑی دائی خدمت کریں دی بیٹیا محمد پاک دا ننگے پر نہیں ویک سکی آنکھو نہ تیرا میرا جمنا ہو رے محمد دا جمنا ہو رے تیرا میرا سمنا ہو رے محمد دا سمنا ہو توجہ توجہ کریں دے پہو تینوں تے مینوں نیندر آونجے مسجد دے اندر مسجد دی قد نال لگ کے لوگو ایک سیکنڈ دی نیندر آگئی مسجد دی کرسی نال ٹیک لگ کے نیندر آگئی مسجد دے قد نال تے کولے نال لگ کے تینوں تے مینوں نیندر آونجے لوگو تیرا میرا وضو بھج ویندہ راندہ ہے اللہ دے پاک پیغمبر پوری رات ستے پہ رہ گئے صبح دی نماز دا ٹائم ہویا اللہ دے پاک پیغمبر اٹھے میرے نبی نے بغیر وضو کیتے ہیں آپ نے نماز شروع فرما دیتی اما عائشہ صدیقہ کول ونج کے بائے گئیاں لوگو آدھین کملی والے آئے تو سانو سبق پکوایا ہویا ہے جو نیندر آونجے تھا بندے دا وضو بھج ویندہ راندہ ہے سونیا میں تا تواڈے خراٹے سن دی رہیاں میں تا تواڈے گھراڑے سن دی رہیاں تو سانتا وضو فرمایا نہیں کدائیں چیتا تا نہیں لائے گیا کوئی نما آڈر تا نہیں آگیا اللہ دے پاک پیغمبر فرمایا عائشہ میں بھولے ہی نہیں تے کوئی نما آڈر ہی نہیں آیا بس ایو فرقے لوگاں دا سمنا ہو رے تے محمد دا سمنا ہو رے بندے سمجھن تا اکھائیں سمجھان دیاں انہاں دا دل بھی سمجھان دا ہے تا نام اے نایا ولا یا نام قلبی تے جدن میں محمد سمجھانا میریاں اکھاں سمجھان دیاں محمد پاک دا دل جاگ دا رہ جان
آکھو تیرا میرا جمنا ہو رے محمد دا جمنا ہو رے تیرا میرا سمنا ہو رے محمد دا سمنا ہو رے تیرا میرا کھامنا ہو رے محمد پاک دا کھامنا ہو رے تو تے میں کھوائیں تے راج کے کھوائیں جیڑا ایک واری کھواوے دوبارہ کدائیں سلو بھی نہ مارے تو آڈی گل نہیں کبیر علی دی گل لوگو ساڑھے پاسے مشہور گل کہ مولوی انج کھان دیں جی میں بھکی مجھ کھاوے تسی تو کوئی نہیں کھان دے نا روزے دار ہو ماشاءاللہ یہ ساڑھے چکوال علی آدھے راندے نے حاجی صاحب استاد جی آئے بیٹھے آدھے مولوی دا گاٹا تکو کبیر علی علی آدھن مولوی دا ڈیٹ ویکھو یہ تسی بھی آنکھ دے راندے ہو نہ پڑھاؤ اپنے بچوں کو قرآن روزی کا مسئلہ بنے گا سند کا مسئلہ بنے گا روزگار کا مسئلہ بنے گا نہ پڑھاؤ قرآن بھوک تو مر جائے گا تے جدن ای پڑھ جاندن تے عالم بن جاندن پھر لوگ کہندن ای کھاندے ہی بوں ہیں عثمانی صاحب آکھو نہ کھاندے ہی میں اسلام آباد اگلے دن نہ کھایا اسلام آباد دے لوگو اے جتنے مولوی تے کاری تے حافظ ہیں جیڑے ڈاکٹر کولو جامن ڈاکٹر انہوں کہندن مولوی جی حافظ جی کاری جی کچھ وزن گھٹاؤ بھائی کیویں گھٹائیے جنے خوراک گھٹاؤ میں تو انہوں نے کہا کہ اسلام آباد دے کملے لوگو تسی کہندے ہو خوراک گھٹاؤ خوراک تاں گھٹائیے جی اپنے گھروں کھوائے تسی واز سنن آئے ہو تسی گھروں کھا کے آئے ہو نا واز ختم ہو جائے گا تسی اپنے گھروں جا کے کھاؤ گے تے میں نو قسم ہوتی عزت جلال دی میں آج بھی اپنے گھروں کوئی نہیں کھاتا آکھو قرآن دی برکت ہے نا قرآن دی برکت ہے تسی کماؤ تے کوٹھیاں بناؤ انجینئر بناؤ تے ڈاکٹر بناؤ رب کعبہ دی قسم اسی احساس کمتری دے شکار کوئی نہیں کہ کاش کالے رنگ دا مولوی خانے وال دا ڈی پی او ہوئے تلا گنگ تے چکوال دا ڈی ایس پی ہوئے رب کعبہ دی قسم کائنات دے او دے قرآن دے ایک حرف دے نا تو قربان کیتے جا سکتے ہیں اسی چٹائی تے بیٹھ کے قرآن پڑھا کے فخر محسوس کرتے ہیں اے او کام میں جیڑا رسولان دے سردار نے چٹائی تے بیٹھ کے رب دا قرآن پڑھائے دعا کوئی نہیں سے منگ دے ودے جو وڈا عہدے کے شاون دیئے ساڑھے اگو لوگ آتے ہیں مولوی غریب ہے مولوی غریب نہیں جن دے سینے میں رب دا قرآن ہوئے آکھو اس تو وڈا بادشاہ کہناتے جے ہی کوئی تسی مرضی جیڑا کچھ سمجھی جاؤ مولوی نو آکھو مولوی بادشاہ ہے اللہ کرے آسانوں اپنی سنجھان نصیب ہو جائے یہ مستقل مسئلہ ہے اسی اپنے آپ نو پہچانیے کتھے ودیا سے بلا آکھو مولوی جی اپنا رولا آپ کڈو آکھو تیرا میرا سمنا ہو رے محمد دا سمنا ہو رے تیرا میرا کھامنا ہو رے آکھو نبی دا کھامنا اللہ دے پاک پیغمبر نے روزہ رکھیا سحری کوئی نہیں افطاری کوئی نہیں دوسرا روزہ آیا سحری کوئی نہیں افطاری کوئی نہیں تیسرا روزہ آیا سحری کوئی نہیں افطاری کوئی نہیں کئی روزے گزر گئے صحابہ کرام نے بھی نال ریساں کرنیاں شروع کر دیتیاں ایک روزے دے بعد دو روزیاں دے بعد صحابہ ان کمزور نظر آئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا او میرے صحابہ تساں سحری بھی کرو تسی افطاری بھی کرو میرے نال ریسا نہ کرو مینوں تا میرا خدا کھویندا بھی ہے تے نال پلاندا بھی ہے آکھو تیرا میرا جمنا ہو رے محمد دا جمنا ہو رے تیرا میرا سمنا ہو رے محمد اچھا تیرے تے میرے بدن چو خون نکلے اے جیڑا خون نکل دائے بندے دے بدن چوں اے پاک ہوندہ ہے کہ پلیت
آکھو پلیت مولوی دے بدن چو نکلے تان نہ پاکے بادشاہ دے بدن چو نکلے تان نہ پاکے چاچے نواز شریف دے بدن چو نکلے تاوی نہ پاکے چاچے عمران خان دے بدن چو نکلے تاوی نہ پاکے عالمہ دے بدن چو نکلے تاوی نہ پاک حتیٰ کہ اللہ دے پاک ولی دے بدن چو نکلے آئے جیڑا بندے دے بدن چو خون نکل دائے اے ہوندہ ناپاک رومال تے لگ ونجے رومال ناپاک ٹوپی تے لگ ونجے تے ٹوپی ناپاک مسجد مسلح تے لگ ونجے مسلح ناپاک مسجد چٹائی تے لگ ونجے چٹائی ناپاک اللہ دے پاک پیغمبر نے اپنے بدن چو خون کٹوایا تے پیالے دے وچ پایا تے صحابی نو پکڑایا فرمایا لائے جا اتھے دفن کر کے جتھے کہیں دا پیر نہ جاوی اے نبوت رسالت دا خون صحابی لائے گیا پیالہ ان پیالے وال تک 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 دے لوگو میرا محمد پاک محمد بدن اللہ خونی پاک کتھے دفن کرنا کتھے دفن کرنا انہیں سوچ دا بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے او پیالہ خون دا پی گیا نعرہ تکبیر پی کے واپس آ گیا گل پوری کرن دے میرے سونے پی کے واپس آ گیا اللہ دے پاک پیغمبر فرمایا اے میرا صحابی کتھے دفن کر کے آیا ہے صحابی بول کے آدھا سونے اتھے دفن کر کے آیا جتھے کہیں دا پیر رہ گیا کہیں دیاں نظران تے نگاہیں نہیں جا سکدیاں اللہ دے پاک پیغمبر نے مسکرا کے فرمایا کیدہ ہی پی کے تھلے آ گیا صحابی سینہ ٹھپ کے آدھا سونیا میں تا پی گیا اللہ دے پاک پیغمبر نے بھی سینہ ٹھپیا سینہ ٹھپ کے فرمایا سونیا جائیں دے بدن چ محمد دا خون لگا ونجے اللہ پاک جہنم دی اگ حرام چا کرندہ ہے آکھو تیرا میں بس مکہیں دے پہن ٹائم پورا تھی گیا تیرا میرا جمنا ہو رے تیرا میرا سمنا ہو رے تیرا میرا کھامنا ہو رے تیری میری موت ہو رے مصطفیٰ دی موت ہو رے اللہ فرماندہ انکا میت و انہم میتون تو ساں بھی لگا ونجنا ہے تے میرے یار نے بھی لگا ونجنا ہے اللہ اے میت دا لفظ 2 دفعہ فرمایا ہی نے اللہ فرماندہ ہے متو 1500 سال دے بعد کوئی چا بکواس کرے نبی تے ساڑی موت ہکو جائیے میت دا لفظ 2 دفعہ فرما کے دنیا نو پیغام دے دیتا ونجنا تا میرے یار نے بھی ہے ونجنا تا تو سارے بھی ہے تو اڈا ونجنا ہو رے تے میرے یار دا ونجنا ہو رے دلیل اللہ دے پاک قرآن دے اللہ فرماندہ والا قد ہمت بہی وہم بہا یوسف علیہ السلام تے بعد شہزادی زلیخا ایک کمرے وچ کٹھے ہو گئے تالے لگ گئے دروازے بند ہو گئے لوگو اتھائیں جدن اندر ڈھکی گئے قرآن فرماندہ والا قد ہمت بہی وہم بہا یوسف علیہ السلام نے بھی ایک ارادہ کیتا زلیخا نے بھی ایک ارادہ کیتا اللہ نے حمد لفظ 2 دفعہ فرمایا دنیا نو پیغام دے دیتا لوگو ارادہ تا یوسف ہی کیتا ہے ارادہ تا زلیخا ہی کیتا ہے میں نے اپنی عزت جلال دی قسم ہے یوسف دا ارادہ ہو رہا تے زلیخا دا ارادہ ہو رہا اللہ فرماندہ ہے انکا میت و انہم میتون تو ساں بھی لگا جامنا ہے تے انہا بھی لگا ونجنا ہے تو اڈا ونجنا ہو رے تے میرے یار دا ونجنا ہو تیری تے میری وفات ہو ونجے لوگ مسجد چاہ کے اعلان کریں دیں حضرات ایک ضروری اعلان سن لو فلانے دا بابا مر گیا فلانے دا دادا مر گیا فلانے دا بھیرا مر گیا جنازہ امنا
ہومنا ہی نے عید گاہ دے اندر جنازہ ہومنا ہی نے جنازہ گاہ دے اندر جنازہ ہومنا ہی نے سکول دے میدان دے اندر وات جنازے نو چاہ کے موٹھیاں تے رکھیں دین تے وات گلیاں وچ پھریں دین میدانہ وچ لائے جان دین اللہ پاک فرماندہ لوگو میرے یار دی جدن وفات توجہ میرے یار دی وفات ہو گئی اللہ پاک قانون بنایا ہویا کہ نبی دے جنازے نو موٹھیاں تے چامنا نبی دے جنازے نو میدانہ وچ لائے ونجنا نبی دے جنازے نو گلیاں وچ لائے ونجنا اے نبی دی توہین کائنات تے امت نو اللہ پاک نے حکم کر دیتا سارے ٹور کے جاؤ جنازہ ٹور کے نہ جاوے تسی آپ ٹور کے جاؤ چھوٹے جاؤ تے وڈے جاؤ کالے جاؤ تے بگے جاؤ اپنے جاؤ بگانے جاؤ جتھے وفات ہوئی ہے جنازہ ون کے توڑ ادا کرو تیری تے میری وفات ہو ونجے تیرے میرے کپڑے لہا لیندر نبی دی وفات ہوئی ہے کپڑے لہامن دی اجازت نہیں تیرا میرا جنازہ پڑھیں کیویں کر کے پڑھ دیں اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا و ذکرنا و انسا یہ پڑھ دے رہاں دے ہو میرے سونے ہو تیرا میرا جنازہ انج پڑھیندہ رہندا ہے نبی دا جنازہ مکے والیاں نے پڑھیا مدینے والیاں نے پڑھیا عرب والیاں نے پڑھیا عجم والیاں نے پڑھیا ساری کائنات نے پڑھیا مردہ نے پڑھیا تے عورتہ نے پڑھیا زمین والیاں نے پڑھیا تے آسمان والیاں نے پڑھیا ملائکہ نے بھی پڑھیا جبریل نے بھی پڑھیا میکائیل نے بھی پڑھیا اسرافیل نے بھی پڑھیا اسرائیل نے بھی پڑھیا تے کیویں کر کے پڑھیا پانچ صحابہ تے دادا صحابہ ان ٹولیاں بنا کے حجرے پا کے داخل ہوں دیں مصطفیٰ دی زیارت کریں دیں تے درود و سلام پڑھ کے دوے پاسے نکل جان دیں تیری تے میری وفات ہو ونجے لوگ آدن یارو پرسوں کا فوت ہوئے ہے کلوں کا فوت ہوئے ہے تے جنازہ تو ساتھ میچا رکھے ہے جلدی کرو جلدی کرو جلدی کرو اینو قبر دے حوالے کرو تے جے کہنو رکھنا پائے ونجے تا وات برفا مگئیں دیں تے وات میت نو جا تے کولیں گالے سنٹر چ رکھیں دیں کیوں متو مولوی دا بدن خراب نہ ہو جائے متو ملکان دے بدن خراب نہ ہو جاویں متو بادشاہاں دے بدن خراب نہ ہو جاویں اللہ دے پاک پیغمبر دا ترائے دے جنازہ پڑھیندہ رہا اور رب دی گرمی آلوگو ترائے راتی جنازہ پڑھیندہ رہا کسے ایک صحابی دے دماغ خیال تک نہیں آیا جو جلدی کرو ابو بکر نہیں آکھیا جلدی کرو علی پاک نہیں آکھیا جو جلدی کرو کیوں سارے صحابہ دا ایو عقیدہ سونا قیامت صبح توڑی اتھائیں پہ رہے ونجے ہر چیز خراب ہو سکتی ہے مصطفیٰ دا بدل کدے خراب نہیں آدھے پہ سبحان اللہ تینو تے مینو لوگ قبر چ دفن کریں تے تیرا میرا بدن ٹھیک ٹھاک پہ آ رہا ہے ونجے کوئی قانون تے ضابطہ نہیں بادشاہاں دے بدن گل ونجن نیکاں دے بدن گل ونجن گناہگاراں دے بدن بازے ٹھیک پیران دے بازے نیکاں دے بدن ٹھیک پیران دے کوئی قانون تے ضابطہ نہیں آمنہ دلال نو روزے پاک دفن کریں دے پائیں محمد پاک پہلو اعلان کی تویا ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء خبردار مٹی تیرے اندر آمن والی ہستی میرا پاک پیغمبر ہے ہر چیز نو کھاونجے محمد بدن پاک نو کھاون دی اجازت کوئی نہیں 1500 سال گزر گئے سونا روح سمیت ان زندہ حیات جی میں غلاب دا پھول چمکیا بس راضی بیٹھے بس میری تقریر مک گئی دعا کرو بھئی اگلے سال میں وات آواں تے تسی جتنے بیٹھے ہو دا بندے کٹھے کر کے لائے آؤ تے وات تساں ہو تے میں ہوں تے تذکرہ مصطفیٰ دا ہو
تذکرہ محمد خدا دا ہوئے تے بیٹھے باہروں ہوا تو ہون مشرقی پاکستان تے مغربی پاکستان تے او پچھاں تریے عراق والے میرے برا زندگی باقی تو ملاقات باقی ہون میرا نعت خائیں اے یا اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ یا اللہ ساڑھے دینی مذہبی پروگرام اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما۔ میرے مولا جتنا بیان ہویا تیری رضا واسطے ہویا، میرے مالک تو اپنی رضا نصیب فرما، اخلاص نصیب فرما، ریاکاری کو محفوظ فرما۔ علماء نے بیان فرمائے، نعت خانہ نے نعتاں پڑھیاں، قاریاں نے سونیاں تلاوتاں فرمائیاں۔ اے حضرات اس ٹھڈے موسم میں اپنا گھر چھوڑ کے بستر چھوڑ کے اللہ تیرے گھر آ گئے، تیرا قرآن سنیا، تیرے نبی دا شان تے فرمان سنیا، انہاں دا آمنا باونا سننا قبول فرما۔ ہر قدم تے درجات دی بلندی دا فیصلہ فرما، ہر قدم تے گناہاں دی معافی دا فیصلہ فرما۔ اپنے پاک پیغمبر دا پکا سچا سچا تابعدار حبدار فرما بردار بنا، صحابہ آل بیت دے نقش قدم تے چلا۔ اللہ علماء دی کثیر تعداد تشریف لے کے آئی، مولانا بلال مقصود عثمانی صاحب دن رات محنت پہ کر دن۔ اللہ تیرے دین دی خاطر مولا اس جوان دی جوانی برکتاں عطا فرما، انہاں دے علم عمل دے اندر برکتاں عطا فرما۔ جتنے حضرات انہاں دے نال تعاون کر دے پین، مالی تعاون ہوئے تے بھاویں اخلاقی تعاون ہوئے، اللہ جس قسم دا بھی تعاون کر دے پین اللہ تو انہاں دی بھی خیر فرما۔ مولانا دی عزت آبرو دیاں یا اللہ حفاظتاں فرما، دوواں جہاناں دیاں بھلائیاں نصیب فرما۔ حاضرین وچوں کوئی بیمار ہے تا شفا عطا فرما، کوئی بے اولاد ہے تا اولاد عطا فرما۔ اسا ساریاں دا خاتمہ ایمان تے فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم۔